داو قاری در باب الله سے اوس جوړی اور انشاءاللہ مجھے دا موجودہ جو مجلس ہے چاچت انتظار اور چاچا کہ دی مستر کی پلار میں حقار سنل آدھی ختم نبوت مجاہد اور قائد ملت اور ختم نبوت لوی سفر سلام اور لوی مجاہد عزت اور دی وقار اور دی احترام خون قاری اکرام الحق سے چپو حقا معالمی سطح بندے دی ختم نبوت موضوع اغاو چدر کردار اور عالمی سطح بندے نن قیدیانیان آغاز سیر و زبر دی نن قیدیانیان ستر کی ٹیٹی دی نن دی قیدیانیان کی چارو وصلی آغاز ستر کی ٹیٹی دی اور انشاءاللہ دستاسو پشام دی مجاہدین دستاسو پشام دی ولولو دی جذبو سلام دا چکلا دی قائد سروی دا چکلا دی مشران سروی اور دا چکلا دی دو خلق پا مشکل دی انشاءاللہ باطل حقاب و ختمی دی باطل بو زیر و زبر کیجی باطل بو سرٹیک کیجی باطل بو شکست کری انشاءاللہ دوست دیو جلک دی پارا دکھائیت وحید قادر چننظر دا خبر کون چی مدرسہ تحفیظ القرآن قریب کمیاکان کمیونٹی سرور دا سے حافظان چی حقا بخاری دی او آغاز دعوت پر کون چی حقا مختصر دکھائیت کو